عزیزان محترم، آج اسی ڈاکٹر محمد طاہر عطاری صاحب انہاں دی دعوت تے حضرت علامہ مولانا محمد عمران مدنی صاحب اور حضرت مولانا قاری محمد عارف صاحب اور دیگر علماء کرام دی زیر نگرانی پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر دی محفل دے اندر شرکت دی سعادت حاصل کر رہے ہیں۔ اللہ تعالی ساڈا آنا مل بیٹھنا ذکر و اذکار کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ یعنی بجھیاں نہیں بانا، ڈر کے نہیں بانا، کھل کھلا کے بانا ہے، کیونکہ نبی دا ذکر کر رہے ہیں پورے اعتماد دے نال، پورے وقار دے نال۔ یہ کوئی عام جہا کام نہیں کر رہے، یہ نہ آکھنا کہ انجی اسی بیٹھے ہیں نعتاں سن رہے ہیں اور قرآن دی تلاوت ایویں سن رہے ہیں بس ٹائم پاس کر رہے ہیں، نہیں، یہ زندگی دا ایک حصہ ہے۔ ایسیاں بزماں اور ایسی محافل ایک گیم چینجر ہوندیاں، زندگی چینج کر دیاں، زندگی نو بہتر بناؤندیاں نے۔ ساڈا مقصد محفل میلاد مصطفیٰ دے اندر کی ہوندا ہے؟ آپ علیہ الصلوۃ والسلام دی آمد دا تذکرہ ہوندا ہے، آپ علیہ الصلوۃ والسلام دا ذکر ہوندا ہے، سرکار دیاں شاناں بیان کیتیاں جاندیاں نے۔ تے مقصد کی ہوندا ہے؟ آپ علیہ الصلوۃ والسلام دی محبت جڑی ساڈے دلاں دے اندر موجود ہے او دے اندر ہور زیادہ اضافہ ہو جائے، انہیں دا اضافہ ہوئے کہ اسی دنیا دی جڑی نکر تے بھی ہوئیے اوتھے آپ علیہ السلام دی سنت اور سرکار دا دین سانو یاد رہے۔ بابا جی خادم حسین رحمت اللہ علیہ آپ دے کول ایک بندہ آیا، نوجوان، وہ آندا حضور میں باہر چلنا، منوں کوئی نصیحت کرو، میں باہر چلنا، منوں کوئی نصیحت کرو۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تے آپ نے فرمایا بیٹا دنیا دی جڑی مرضی نکل کے چلا جا، جڑے مرضی ملک دے اندر چلا جا، جتھے بھی جاویں میری نصیحت اے ہے کہ دوروں ویکھن والا نیڑوں ویکھن والا او تینوں ویکھ کے پہچان جاوے محمد عربی دا غلام جاوے، ان جیسی بن کے رہنا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام دی غلامی اور آپ علیہ الصلوۃ والسلام دی محبت ساڈے دلاں دے اندر موجود رہنی چاہیے، اور آپ علیہ الصلوۃ والسلام دا دین ساڈے جسم دے اوتے چھلکنا چاہیے، پتہ ہونا چاہیے لوگاں نوں کہ اے محمد عربی دا غلام ہے۔ یعنی مسلمان اور کافر دے اندر فرق ہونا چاہیے، پتہ ہونا چاہیے کہ اے آخری نبی دا کلمہ پڑھدا ہے، اے کسی ہور دا کلمہ، اے مسلمان ہے، اے کافر ہے، دوواں دے اندر ونڈ ہو جانی چاہیے۔ تے اے جڑیاں محفلاں نے انہاں دا ایہو ہی مقصد ہے کہ آپ علیہ الصلوۃ والسلام دی غلامی دے اندر اسی پکے ہو جائیں۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا یا ایھا النبی، اے نبی انا ارسلناک، بے شک اسی تھانوں گھلیا شاہدن، گواہ بنا کے، ومبشرن، اور خوشخبری سنان والا بنا کے، وَنَذِيرًا، اور ڈران والا بنا کے، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، اور اللہ دی طرف او دی اجازت دنال بلان والا بنا کے، وَسِرَاجًا مُنِيرًا، اور چمکنا ہے سورج بنا کے۔ دوستو اس آیت ہوتے اسی گفتگو کرنی ہے۔ اللہ تعالیٰ نے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو ارشاد فرمایا یا ایھا النبی، اے نبی۔ ہن ایتھے لفظ یا بھی استعمال ہے، ایھا بھی استعمال ہے، کسے نو سدن واسطے، کسے نو بلان واسطے، اپنی طرف مخاطب کرن واسطے 5 طرح دے لفظ استعمال ہوندے نے، یا، ایا، حیا، ای اور حمزہ مفتوحہ، یہ 5 طرح دے لفظ استعمال ہوندے نے۔ تے اس آیت دے اندر اللہ تعالیٰ نے ایک نہیں بلکہ 2 لفظ خطاب نو استعمال فرمایا۔ سبحان اللہ۔ لفظ یا ان دا مطلب بھی ہے اے، اور ایھا دا مطلب بھی ہے اے۔ اتوں میں لفظ بلان واسطے ہوندے نے، دعوت دین واسطے ہوندے نے، مخاطب کرن واسطے استعمال ہوندے نے۔
لفظ ایہا اے بھی بلان واسطے مخاطب کرن واسطے ان دی دلیل نماز دے اندر اسی پڑھ دے ہاں التحیات للہ والصلوات والطیبات السلام علیکا ایہا النبی السلام علیکا ایہا النبی تھوڑے اتے سلام ہوئے اے نبی تھوڑے اتے سلام ہوئے اے نبی ایتھے اللہ تعالیٰ نے نماز دے اندر دو لفظ خطاب واسطے استعمال کیتے ہیں بلان واسطے استعمال کیتے ہیں نمبر ایک السلام علیکہ سلام ہوئے تھوڑے اتے اے علیکہ دے اندر جڑی کا ضمیر ہے اے بھی خطاب واسطے اور دو السلام علیکہ ایہا النبی اے ایہا النبی دے اندر جڑا لفظ ایہا ان دا مطلب بھی ہے اے بھی بلان واسطے اور خطاب کرن واسطے ہوندا ہے اللہ تعالیٰ نے نماز دے اندر بھی دو باری لفظ خطاب استعمال کیتا اور اس آیت دے اندر بھی دو باری لفظ خطاب استعمال کیتا سبحان اللہ اے دے اندر انہاں بیلیاں دا جواب ہے جڑے آندے نے نبی نو بلاونا شرک ہے نبی نو بلاونا شرک ہے نبی نو مخاطب کرنا شرک ہے اور نبی دی طرف اپنی توجہ مرکوز کرنا ہے شرک ہے یعنی نبی نو اے کر کے آکھنا ایک یہ شرک ہے تے کیا خالق کائنات شرک دی دعوت دے رہے ہیں اونچی آواز میں سبحان اللہ ظاہر ہے اللہ تعالیٰ شرک دی دعوت نہیں دے رہا ایہا بھی اور لفظ یا بھی ہن دیکھو اللہ تعالیٰ خالق ہے اے مخلوق نے اور پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ بھی مخلوق نے اللہ تعالیٰ خالق ہو کے نبی نو بلا رہے نبی نو مخاطب کر رہے اے دے اندر شرک نہیں تے اے مخلوق ہو کے نبی نو نہیں بلا رہے تے اے اوکھیاں گلاں نے لیکن اے انہاں بندیاں واسطے نے جڑا دین سیکھنا چاہندے نے اج یوٹیوب دے اوتے ٹک ٹاک دے اوتے مختلف چینلاں دے اوتے بندے بیٹھ کے تے ایویں کیچڑ اچھال رہے نے ایویں کیچڑ اچھال رہے نے حالانکہ اکثر بندے او ہوندے نے جنہاں نو الف بے دا بھی کوئی نہیں پتہ ہوندا بے شک اکثر بندے او ہوندے نے جنہاں نو بسم اللہ دی ترکیب دا پتہ ہی کوئی نہیں اگر انہاں کولوں استنجے دا طریقہ پوچھیے انہاں نو پتہ ہی کوئی نہیں ہوندا انہاں کولوں 6 کلمے سن لو کوئی نہیں ہوندے ایمان مفصل مجمل سن لو کوئی نہیں ہوندا دعائے قنوت سن لو کوئی نہیں ہوندا لیکن وہ مفتی بنے نے فتوے دے رہے ہوندے نے کہ فلاں بھی شرک کر رہے ہیں فلاں بھی شرک کر رہے ہیں شرک دی انہوں نے فیکٹریاں کھولیاں نے لیکن پتہ اے بھی کوئی نہیں شرک کنوں آندے نے عبادت کنوں آندے نے اللہ اے پتہ کوئی نہیں ہوندا اے انہاں لوگاں واسطے جواب ہے کہ اللہ تعالی خالق ہو کے بلا رہے خالق ہو کے نبی نو بلا رہے اور دعوت دے رہے تو تسی مخلوق ہو کے نہیں دعوت دیندے اگر اے دعوت دینا اے بلاونا شرک ہوندا تے خالق کائنات کدی بھی نبی نو خطاب نہ کردا دوسری طرف آ جاؤ اللہ دین والا اے لین والے اللہ نے دین دیتا اللہ نے دنیا دیتی اللہ نے نبی نو رسالت دیتی نبی نو نبوت دیتی خالق کائنات نے دنیا دی نبوت دیتی اور آسمانہ دی جن مخلوق ہے انہاں دا نبی بنا کے گلیا دنیا والیاں دا نبی بنا کے گلیا خالق کائنات نے انسانیت عطا کیتی آپ نو یاسین بنا کے گلیا طٰہٰ بنا کے گلیا اور ساری دنیا دے خزانے پیارے محبوب نو عطا کیتے اللہ دے کے مڑ خطاب کر رہے ہیں لے کے مڑ خطاب نہیں کر سبحان اللہ اللہ نے قرآن دیتا انہاں نے قرآن لیا بے شک ایک کلمہ اللہ دے اور نبی دے اللہ نے کلمہ پڑھایا نبی نو کلمہ عطا کیتا اور نبی نے انہاں نو عطا کیتا اللہ نبی نو دے کے پکار رہا ہے اے نبی کو لے کے مڑ نہیں پکار دے اے نبی کو لے کے مڑ نہیں پکار دے ہن ویکھو اللہ وڈا ہے یا اے وڈے نے اللہ ظاہر ہے اللہ تعالی وڈا ہے تے جدوں اللہ وڈا ہے وڈا ہون دے باوجود او پکار رہا ہے اور نبی نو خطاب کر رہے ہیں اے دے اندر شرک نہیں اے چھوٹے ہو کے تے شرک دے فتوے لا رہے ہیں اللہ چلو میں روڑا مکا چھڑدا اگر تسی اے فتوی لاونا ہے تے ساڈے نال جھگڑا نہ کرو ساڈی جماعت دے نال جھگڑا نہ کرو ساڈے لوگاں دے نال جھگڑا نہ کرو عوام دے نال جھگڑا نہ کرو ساڈے علماء دے نال جھگڑا نہ کرو یہ میں گل مکا چھڑدا جھگڑا ختم کر چھڑدا اگر تسی جھگڑنا ہے اور روڑا پاؤنا ہے تے ڈائریکٹ اللہ تعالی دے نال پاؤ ڈائریکٹ اللہ دے نال جھگڑو اللہ دے نال لڑو
کہ اے اللہ تو نبی نو کیوں پکاریا؟ ساڈے نزدیک تے پکارنا شرک ہے، تو نبی نو کیوں پکاریا؟ تسی اللہ دے نال لڑو، جو نتیجہ نکلے گا اسی بھی قبول کر لواں گے۔ اللہ اس واسطے نبی نو پکارنا یہ شرک نہیں ہے، کسی ہور نو بھی پکارنا شرک نہیں ہے۔ اے تے آندے نے نبی نو پکارنا شرک ہے، ولیاں نو پکارنا شرک ہے، لیکن جدو اپنے اوتے خطرہ آوے تو یا امریکہ کر کے بھی پکار لیندے اللہ ہیں، جدو اپنے اوتے اوکھا وقت آوے اور یہودی حملہ کر چھڑن قطر دے اوتے تے سعودیہ دے اندر بیٹھ کے اندر المدد یا پاکستان، المدد یا پاکستان آکھنا شرک نہیں ہے، لیکن المدد یا غوث اعظم آکھنا یہ شرک ہو گیا، المدد یا رسول اللہ آکھنا یہ شرک ہو گیا۔ دوستو شرک ہر جگہ دے اوتے شرک ہوندا ہے، قاعدہ کی ہے شرک ہر جگہ دے اوتے شرک ہوندا ہے، شرک ہر حال دے اندر شرک ہوندا ہے۔ اے نہیں کہ نماز دے اندر شرک کوئی نہیں تے بعد وچ شرک ہے۔ ایک مولوی تقریر کر رہا او دوسرے دا تقریر کر رہا، تقریر کردے اون دے کول کسے سوال کیتا کہ نبی نو پکارنا یا رسول اللہ کر کے پکارنا اے کیا جائز ہے؟ وہ کو جواب دیندا ہے ہاں جائز ہے، لیکن رسول اللہ دے روزے دے اوتے، لیکن رسول اللہ دے روزے دے اوتے، یعنی اگر تسی ویزا کرا کے ٹکٹ کرا کے مدینے جاندے ہو، مسجد نبوی دے اندر جاندے ہو، مواجہ شریف دے سامنے کھڑے ہو کے آپ علیہ الصلوۃ والسلام دی قبر مبارک دے سامنے کھڑے ہو کے تسی پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، مڑ جائز ہے، لیکن اگر تسی پاکستان دے اندر رہ کے پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، موڑے شرک ہے۔ استغفر اللہ، یعنی یہ کیسا شرک ہے جڑا مدینے دے اندر شرک نہیں ہے، پاکستان دے اندر شرک ہے۔ میں دسنا چاہنا جڑا مدینے دے اندر شرک ہوندا ہے پاکستان دے اندر بھی شرک ہوندا ہے، جڑا پوری دنیا دے کسے بھی کونے تے شرک ہوے او مدینے دے اندر بھی شرک ہوندا ہے، تے جڑا اوتھے عبادت ہوے او ایتھے بھی عبادت ہوندا ہے۔ سبحان اللہ۔ تے اس واسطے انہاں لوگاں نو سمجھ کوئی نہیں، انہاں لوگاں نو پتہ کوئی نہیں کہ کتھے کیڑا فتویٰ لانا ہے اور کتھے کیڑی گل کرنی ہے، انہاں نو پتہ کوئی نہیں۔ تے اس واسطے الحمدللہ اہل سنت و جماعت تے ایسی جماعت ہے جنہاں نو خالق کائنات نے سچا اور سچا عقیدہ عطا فرما دیا۔ سبحان اللہ۔ اس واسطے میں آکھنا چاہنا چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے سارے تک بلارے کہ چن چڑھیا آخر تک سارے کے بعد آوے چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، مک گئیاں دنیا رات کاڑیاں، مک گئیاں دنیا رات کاڑیاں، مک گئیاں دنیا رات چن چڑھیا آمینہ دے، چن چڑھیا آمینہ دے لال دا، مک گئیاں دنیا رات کاڑیاں، مک گئیاں دنیا رات کاڑیاں۔ اگے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا نبی، اے نبی، اے نبی۔ نبی دا مطلب ہوندا ہے غیب دی خبر دین والا، نبی نباؤن تو بنے اور نباؤن دا مطلب ہے خبراں دین والا، تے دا حقیقی معنی ہے غیب دیاں خبراں دین والا۔ یا ایھا النبی، اے غیب دیاں خبراں دین والے۔ خالق کائنات خود فرما رہا ہے، اللہ خالق ہو کے فرما رہا ہے اے غیب دیاں خبراں دین والے، مخلوق ہو کے نہیں آتے۔ عزیزان محترم، کچھ لوگ انہوں نے ترجمہ کیتا، تفسیر بھی کیتی، او دے اندر لکھیا کہ نبی دا مطلب غیب دی خبر دین والا نہیں ہے، بلکہ نبی دا مطلب صرف خبر دین والا ہے۔ میں کیا ترجمہ کنز الایمان نہ چاہو، تبیان القرآن نہ چاہو، اے دے تو علاوہ جڑے ساڑھے تراجم نے او نہ چاہو، جڑیاں تفسیرہ نے او نہ چاہو، تسیاں ساڑھیاں تفسیرہ بھی اور ترجمے بھی نہ چاہو، اسی نبی دا مطلب ان دے کلو پوچھ لینا جڑا عربی دان ہے۔ عزیزان محترم، پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دا چاچا
آپ دا انکار کرن والا، قرآن دا انکار کرن والا، نبوت دا انکار کرن والا، رسالت دا انکار کرن والا ابو جہل او نبی دے کول آیا نبی دا سانو معنی سمجھان واسطے. وہ ہے منکر، ہے کافر، لیکن عربی جانن والا ہے. او دا نام ابو جہل اس واسطے پیا کہ نبی نو نہیں مندا، قرآن نو نہیں مندا، دین اسلام نو نہیں مندا. اے دا اے نہیں مطلب کہ وہ پڑھیا لکھیا نہ، اس وقت دا پڑھا لکھیا آدمی آ تے پڑھیا لکھیا عربی دان اون دے کول پوچھ دیا کہ نبی دا مطلب کی ہے. عزیزان محترم ابو جہل آپ علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر این دے مٹھ بند کر کے آ گیا، مٹھ بند کر کے آ گیا آندا ہے محمد اگر تو نبی ہے دس میری مٹھ دے اندر کیے. سبحان اللہ سبحان اللہ. اگر تو نبی ہے دس میری مٹھ دے اندر کیے. انہیں مٹھ بند کر کے آپ علیہ الصلوۃ والسلام دے کول سوال کر کے سانو اے دس نبی او ہندے غیب نہیں خبراں دے وے کیونکہ جو کچھ اندر ہے اودے واسطے باہر والا غیب ہے، جو باہر ہے اودے واسطے اندر والا غیب ہے. اس واسطے انہیں آکھیا تو دس میری مٹھ دے اندر کیے. اے سوال کر کے نبی دا معنی نبی دا آپ علیہ الصلوۃ والسلام نے جواب دیتا. اللہ کے نبی نے ارشاد فرمایا اے دس میں دس میری مٹھ دے اندر کیے جو تیری مٹھ تیرے او دس میں کون جو تیری مٹھ دے اندر سے میں کون انہیں آکے تے تمہاری ہو جاوے جو کچھ میری مٹھ دے اندر دے اندر. آپ علیہ الصلوۃ والسلام نے اینا جملہ بول کے اے دس دیتا تیری مٹھ خالی نہیں ہے وچ کچھ نہ کچھ ہے. انج بھی ہو سکتا ہے کہ بندہ ایویں خالی مٹھ نو بند کر لوے، خالی مٹھ نو بند کر کے بھی بندہ سوال کر سکتا ہے. ابو جہل خالی مٹھ بند کر کے بھی آکھ سکدا اے نبی دسو میری مٹھ دے اندر کیے. انج بھی سوال ایک اے بھی اے دے وچ آپشن پایا جاندا. تے آپ علیہ الصلوۃ والسلام نے اے فرمایا جو کچھ تیری مٹھ دے اندر ہے او بول کے دسے گا کہ میں کون ہاں. اللہ دے نبی دس دیتا تیری مٹھ خالی نہیں ہے وچ کچھ نہ کچھ ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سیدی مرشدی یا نبی یا سیدی مرشدی یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی. محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جو تیری مٹھ دے اندر ہے او بول کے دسے کہ میں کون ہے. انہاں کیا کمال ہی ہو جاوے. آپ علیہ الصلوۃ والسلام نے انج انگلی دا اشارہ کیتا جویں نبی نے انگلی دا اشارہ کیتا. مٹھ دے اندر کنکر بول پے لا الہ الا اللہ محمد رسول اللہ. جی میں انہوں نے کلمہ پڑھیا ابو جہل نے کنکر مٹھ دے اندر پکڑے نے انہیں فوراً کنکراں نو سٹ چھڑیا سٹ کے آندا ہے میں تے تھانوں چایا بڑیاں چاواں دے نال مٹھ دے اندر سمایا بڑیاں چاواں دے نال صاف کیتا بڑیاں چاواں دے نال تھانوں میں لے کے آیا بنا کے لیکن ایتھے آ کے تسی میرے نہیں بنے بلکہ بن گئے انہاں دے بن گئے. اور تو اے پتہ چلیا کہ چمڑ دے اندر ہوے کافر دے قبضے دے اندر ہوے کافر دی مٹھ دے اندر ہوے کافر دی گرفت دے اندر ہوے او بندہ کافر دی گرفت دے اندر نبی دا ہو کے نبی دی گیت گاوے نبی دا کلمہ پڑھ لوے نبی دی نعت پڑھ لوے او دی اتنی برکت ہوندی ہے خالق کائنات آزادی عطا کر سبحان اللہ. اللہ آزادی عطا کر دیندا ہے. آج پوری دنیا دے اندر تسی اے نہ سمجھو پاکستان آزاد ہے، بنگلہ دیش آزاد ہے، افغانستان آزاد ہے، ایران آزاد ہے، قطر آزاد ہے، لیبیا آزاد ہے، ملیشیا آزاد ہے، سعودی عرب آزاد ہے، یمن آزاد ہے، شام آزاد ہے، مصر آزاد ہے. ایک کوئی بھی ملک آج پوری دنیا دے اندر خدا دی قسم آزاد نہیں. اگر آزاد ہے تے ہکو ملک آزاد ہے. اس ملک نو آج دنیا غزہ دے نام تو پکار رہے. سبحان اللہ. او کہہ رہے نے تسی ساڈے بچے مارنے نے تے مار لو، عورتاں نو ذبح کرنا تے کر دیو، اور بڑھیاں نو مارنا تے مار دیو،
नौजवानों की जवानी लुटनी है तो लुट लो, सानू अपाहज कर दियो, साडे घरों बर्बाद कर दियो, लेकिन ओ मस्जिद जिदे अंदर नबी खड़े होके इमाम उल अंबिया बने, जिथों साडे नबी अल्लाह दी बारगाह दे अंदर अल्लाह नू वेखण वास्ते गए, मेराज वास्ते गए, असी अपनी जाना दे देवांगे, असी एटम बम झल लवांगे, बम सह लवांगे, असी पूरी दुनिया दे जुल्म सह लवांगे, लेकिन ओ मस्जिद अक्सा नबी ने सारे नबियों नू इमामत करवाई है, ओ मस्जिद करी भी तुहाडे हवाले नहीं करांगे। अल्लाह ने एटमी पावर सानू बनाया, एटमी ताकत सानू बनाया, साडे कोल अल खालिद टैंक भी है, दरार टैंक भी है, अबाबील साडे कोल मिसाइल भी है, शहीन 1 शहीन 2 शहीन 3 साडे कोल मिसाइल भी ने, तरह तरह दे मिसाइल ने, गौरी मिसाइल भी है, लेकिन एदे बावजूद असी अमेरिका दे अगे विच गए। उन्हां 20 नुकते लिख के दसे, 20 नुकते लिख के दसे, उन्हें आख्या कि 20 गल्लां मन लवो मुड़ असीं तुहानूं मन्नांगे, अगर 20 गल्लां नहीं मनोगे तुहाडी खैर नहीं। ते शहबाज शरीफ साहब आंदे जी हुजूर ठीक है जी हुजूर ठीक है जी, असीं मनण वास्ते तैयार हां, लेकिन जदों गजा दे अंदर अल हुसाम ब्रिगेड कोल ओही 20 निकाती झंडा जांदा है, वो आंदे ने कट जाना है मर जाना, लेकिन 20 गल्लां नूं मनना नहीं। सानू मार दियो, खत्म कर दियो, उजाड़ दियो, जदों एक एक बंदे दा आखिरी कतरा जमीन तक नहीं गिरेगा उदों तक मस्जिद अक्सा तुहाडे हवाले नहीं करांगे। इस वास्ते असल दे अंदर आजाद ओ बंदे ने। ते दोस्तों जेड़ा नबी दा कलमा पढ़ लेंदा है, नबी दा महबूब बंदा बन जांदा है और नबी दे नाल प्यार कर लेंदा है, फिर खालिक कायनात नूं आजादी अता कर। खालिक कायनात ने इरशाद फरमाया, या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका, ऐ नबी ऐ गैब दियां खबरां देण वाले, बेशक असीं तुहानूं घलिया शाहिदां गवाह बना के हाजिर नाज़िर बना के। की हाजिर शाहिद दा मतलब होता है हाजिर नाज़िर। गवाह वो ही बंदा बन सकदा है जेड़ा मौके दे उत्ते मौजूद होवे, जेड़ा हाजिर होवे और जेड़ा नाज़िर होवे, मौके दे उत्ते मौजूद होके वाक़या नूं वेख भी रहा हो, ओनू आंदे ने गवाह, ओनू आंदे ने शाहिद। अल्लाह रब्बुल इज्जत ने कुरान पाक दे अंदर इरशाद फरमाया, वकज़ालिक जअलनाकुम उम्मतन वसतन लितकूनू शुहदा अलन नासी व यकून रसूलु अलैकुम शहीदा। और इस इतना से तुहानूं दरमियानी उम्मत बनाया ताकि तुसीं लोकां दे उत्ते गवाह हो जाओ और नबी गवाह हो जाण। अल्लाह ने मुतअल्लिया ने महबूब ने इरशाद फरमाया जदों क़यामत वाला दिन होवेगा, सारियां उम्मतां अल्लाह दी बारगाह दे अंदर पेश होणगे, सारे नबी भी पेश होणगे, खालिक कायनात पूछेगा ऐ नबियो दसो क्या मेरा दीन उम्मतां तक पहुंचा दिता सी, क्या तुसी मेरा दीन अपनी उम्मतां तक पहुंचा दिता? नबी आखण के या अल्लाह तेरा दीन तेरी उम्मतां तक पहुंचा दिता। हम खालिक कायनात उम्मतां कोलों पूछेगा, ऐ उम्मतियों तुसी दसो क्या नबियां ने मेरा दीन थाडे तक पहुंचा दिता सी? अगू उम्मतां इनकार कर देणगियां, आखण गियां या अल्लाह तेरे नबियां ने तेरा दीन साडे तक कोई नहीं पहुंचाया, इख्तिलाफ हो गया, झगड़ा हो गया, नबी आखिरी ने दीन पहुंचा दिता, उम्मतां आखिरियां ने दीन कोई नहीं पहुंचाया। इत्थे गवाह दी जरूरत है, जेड़ा गवाही देवे, जेड़ा पक्का गवाह होवे, जिहदी गवाही तो साबित होवे सच्चा कौन है झूठा कौन है। खालिक कायनात नबी आखिरुज़ ज़मान हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी उम्मत नूं हाज़िर करेगा। खालिक कायनात इस उम्मत को पूछेगा, ऐ उम्मत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी दसो क्या नबी सच्चे ने या उन्हां दी उम्मतां सच्चियां ने? ए उम्मत असी भी ओदे अंदर मौजूद होवांगे, असी आखांगे या अल्लाह अगरचे इख्तिलाफ हो गया है, अगरचे झगड़ा हो गया है, लेकिन मौला ए उम्मतां झूठियां ने, तेरे नबी सच्चे ने, सुभान अल्लाह तेरे नबी सच्चे ने, या अल्लाह तेरे नबियां ने तेरा दीन अपनी उम्मतां तक पहुंचा दिता। खालिक कायनात पूछेगा
تھوڑے کل دلیل کی ہے؟ دلیل جدوں دنیا دے ہوتے دلیل تو بغیر گل نہیں کر سکتے، او تے سب تو اللہ بارگاہ اللہ دی بارگاہ ہے، او تے دلیل تو بغیر کیویں گل ہوے گی؟ خالق کائنات پوچھے گا جدوں اے نبی آئے تسی موجود نہیں، امتاں آئیاں تسی موجود نہیں، تسی گواہی کیویں دے سکدے ہو؟ گواہی دین واسطے حاضر و ناظر ہونا ضروری ہے، تسی نہ حاضر ہو نہ ناظر ہو، گواہ کیویں بن گئے ہو؟ اسی آکھاں گے یا اللہ اگرچہ اسی حاضر بھی نہیں ہاں، اگرچہ اسی ناظر بھی نہیں ہاں، لیکن مولا جڑے آخری نبی دے اُتے تو کتاب نازل کیتی ہے، قرآن پاک نازل کیتا ہے، اسی او دے وچ پڑھیا ہے تیرے نبیاں نے دین پہنچا دیتا سی، سبحان اللہ، تیرے نبیاں نے دین پہنچا دیتا سی، اس واسطے تیرے نبی سچے نے، انہاں دی امتاں جھوٹیاں نے، ایتھے خالق کائنات بس نہیں کرے گا، اللہ نبی آخر الزمانوں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو بلائے گا اور آپ کو پوچھے گا اے نبی دسو کیا تھوڑی امت سچ بول رہی ہے؟ پیارے محبوب ارشاد فرمانے عرض کریں گے ہاں مولا میری امت سچ بول رہی ہے۔ سبحان اللہ، خالق کائنات نے اس واسطے ارشاد فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا۔ سبحان اللہ، چن چڑھیا مینا دے لال دا، چن چڑھیا مینا دے لال دا، مک گیاں دنیا تو راتاں کالیاں، مک گیاں دنیا تو راتاں کالیاں، مک گیاں دنیا تو راتاں کالیاں۔ اس واسطے جڑے بندے آندے نے نبی حاضر کوئی نہیں نبی ناظر کوئی نہیں، اللہ نے قرآن دے اندر اعلان فرما دیتا نبی حاضر بھی ہے نبی ناظر بھی ہے، نبی ناظر بھی ہے۔ اسی تے سوال پیدا ہویا کہ اسی جواب دیواں کہ یا اللہ سی قرآن پڑھ کے ایک گواہی دے رہے ہیں تیرے نبیاں تیریاں امتاں تک دین پہنچا دیتا، کیا آپ علیہ الصلوۃ والسلام بھی قرآن پڑھ کے گواہی دیں گے؟ نہیں دوستو، نہیں، انج نہیں ہے، بلکہ اسی قرآن پڑھ کے گواہی دیواں گے آپ علیہ الصلوۃ والسلام ویکھ کے اور سن کے آپ علیہ الصلوۃ والسلام آخرت دے اندر گواہی دیں گے۔ سبحان اللہ، کیوں؟ تسی آکھو گے دلیل کی ہے، میں آکھاں گا آپ علیہ الصلوۃ والسلام دا صحیح حدیث کے اندر فرمان موجود ہے، پیارے محبوب دے کولوں پیارے صحابہ نے پوچھیا یا رسول اللہ خالق کائنات نے تھانوں نبی کدوں بنایا؟ پیارے محبوب نے ارشاد فرمایا کنتو نبیا وآدم بین الماء والتین۔ سبحان اللہ، اچھی بات اللہ کو سبحان اللہ، قسم تو نہیں کھا کے ہے کہ سبحان اللہ کو نہیں آتا کہ یہ ناراض تو نہیں بیٹھے، تھک تو نہیں گئے، بھوک تو نہیں لگی، اے روحانی لنگر مل رہے ہیں انشاءاللہ، جڑا جسمانی لنگر ہے وہ بھی ہونے مل جاندہ ہے۔ اچھی بات اللہ کو سبحان اللہ۔ کنتو نبیا وآدم بین الماء والتین، میں ادو نبی ہاں جدو آدم علیہ السلام ہلے پیدا کوئی نہ ہوئے، انہاں دا خمیر تیار کوئی نہ ہویا، مٹی علیحدہ ہے پانی علیحدہ ہا، مٹی علیحدہ ہے پانی علیحدہ ہا، ہلے مٹی گنن واسطے مٹی دے اندر پانی کو نہیں پیا، آدم علیہ السلام دا خمیر تیار نہیں ہویا، آدم علیہ السلام دا خمیر بعد میں تیار ہویا، اللہ نے نبی دا نور پیدا کر کے نبی نو نبوت بھی عطا فرما دی۔ سبحان اللہ، خالق کائنات نے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو نبوت بھی عطا کر دیتی ہے۔ تاج ختم نبوت بنایا گیا، تاج ختم نبوت بنایا گیا، تاج ختم نبوت بنایا گیا، آپ کے سر پہ پھر وہ سجایا گیا، تاج ختم نبوت بنایا گیا، آپ کے سر پہ پھر وہ سجایا گیا،
پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وہ نبی و آدم بین الماء والطین، میں او دو نبی ہاں جدو حضرت آدم علیہ السلام دا خمیر ہلے تیار نہیں ہویا، پیارے محبوب نو خالق کائنات نے نور تو پیدا فرما کے آپ نو نبوت بھی عطا کر دیتی ہے۔ اس واسطے جدو حضرت آدم علیہ السلام اپنی امت تک، حضرت نوح علیہ السلام، حضرت شیس علیہ السلام، ادریس علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، اسماعیل علیہ السلام، اسحاق علیہ السلام، یحییٰ علیہ السلام، زکریا علیہ السلام، موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام اپنی امتوں تک جو دین پہنچا رہے نے، نبی قرآن نہیں پڑھ رہے بلکہ نبی حاضر بھی نے ناظر بھی نے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا، اے نبی اسی تانوں حاضر بھی بنا کے گل دیتا، ناظر بھی بنا کے گل دیتا۔ خالق کائنات نے انہاں لوگاں دا جواب دے دیتا جڑے لوگ آندے نے نبی نو حاضر و ناظر مننا، اے نبی دی گستاخی ہے، اے اللہ دی گستاخی ہے، اے بے ادبی ہے، اے شرک ہے۔ میں آکھیا اگر شرک ہوندا خالق کائنات کدی بھی ارشاد نہ فرماوندا انا ارسلناک شاہدا۔ کہ خالق کائنات نے ارشاد فرمایا ومبشرا ونذیرا، اور خوشخبری سنان والا بنا کے، ڈران والا بنا کے، وداعیا الی اللہ باذنہ، اور اللہ دی اجازت دے نال اللہ دی طرف بلان والا بنا کے خالق کائنات نے ارشاد فرمایا وسراجا منیرا، اور چمکدا ہویا سورج بنا کے بھیج دیتا، اور چمکدا ہویا سورج بنا کے بھیج دیتا۔ عزیزان محترم جڑا لفظ سراج ہے اے دے دو معنی نے، لفظ سراج دے دو معنی نے۔ ایک سراج دا مطلب لالٹین ہے، سراج دا مطلب چراغ ہے۔ دوسرا سراج دا مطلب سورج ہے، سراج دا مطلب کی ہے سورج۔ ہن ایتھے اللہ تعالیٰ نے اے نہیں فرمایا اے نبی اسی تھانوں چراغ بنا کے گلیا، اے بھی نہیں فرمایا اے نبی اسی تھانوں سورج بنا کے گلیا، بلکہ خالق کائنات نے او لفظ استعمال کیتا جڑا دوواں معنی واسطے استعمال ہوندا ہے، جڑا چراغ واسطے بھی استعمال ہوندا ہے، سورج واسطے بھی استعمال ہوندا ہے۔ دوستو وجہ کی ہے اس واسطے کہ سورج دن نو چمک دے اور چراغ رات نو چمک دے۔ اللہ نے دوواں معنی واسطے جڑا لفظ استعمال ہوندا ہے اونوں اس تے استعمال فرمایا، اور اللہ نے قرآن دے اندر او لفظ لے کے آیا تاکہ لوگاں نو پتہ چل جاوے کہ نبی صرف رات دا نبی نہیں ہے، اے نبی صرف دن دا نبی نہیں ہے، اے نبی رات دا نبی بھی ہے تے دن دا نبی بھی ہے، دن دا نبی بھی ہے، اے نبی رات دا نبی بھی ہے اور دن دا نبی بھی ہے۔ دن دی مخلوق واسطے بھی نبی بن کے آئے، رات دی مخلوق واسطے بھی نبی بن کے آئے۔ عزیزان محترم خالق کائنات نے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایک چمک دمک عطا فرمائی ہے، ایک یہ چمک دمک عطا فرمائی ہے۔ اچھا دوستو جڑا چراغ ہوندا ہے رات نو سامنے چراغ جل رہا ہے، لالٹین جل رہی ہے، اے بتی جل رہی ہے۔ پرانے زمانے دے اندر چراغ ہے لیکن نویں زمانے دے اندر بلب ہے، اے بتی ہے، اے سامنے جڑی نظر آ رہی ہے اے ہے۔ تے جدوں چراغ جلدا ہے، جدوں بتی جلدی ہے، او دے کول دو طرح دے پروانے ہوندے نے۔ ایک او پروانہ ہوندا ہے جڑا بتی دے کول جا کے، چراغ دے کول جا کے او دے قدماں دے وچ پھردا رہندا ہے، او دے قدماں دے وچ پھردا رہندا ہے، پوری رات گزر جاندی ہے، او دی زندگی جوں دی توں رہندی ہے، او دے اوتے موت واقع نہیں ہوندی، اس اگ دے نال جلدا نہیں، او دی زندگی جاندی نہیں، او دی زندگی باقی رہندی ہے، پوری رات گزر جاندی ہے۔ ایک او پروانہ ہوندا ہے جڑا جویں آوندا ہے او چھال ماردا ہے بتی دے اوتے، اس چراغ دے اوتے، او دے نال آ کے پنگا لیندا ہے اور او دے نال آ کے جھگڑن دی کوشش کردا ہے اور اونوں اپنے ورگا سمجھدا ہے تے جویں اگ دے کول جاندا ہے فوراً بسم ہو جاندا ہے۔ میں دسنا چاہنا دو طرح دے پروانے نے، ایک او جڑا چراغ دے نال آ کے بڑھ جاندا ہے، آ کے لڑ پوندا ہے، او باقی نہیں رہندا،
جل کے بسم ہو جاتا ہے، اور دوسرا جڑا قدمہ دے اندر رہندا ہے خالق کائنات انہوں زندگی عطا فرما دیندا ہے۔ سبحان اللہ ایتھے اشارہ ہے سنی او پروانے نے جڑے آپ علیہ الصلوۃ والسلام دے نال اس چراغ دے نال محبت کردے نے، لیکن پنگا نہیں لیندے، اس چراغ دے قدماں دے اندر بیٹھ کے نبی دا ذکر بھی کردے جاندے نے، زندگی بھی لیندے جاندے نے۔ سبحان اللہ سب سے اولا و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ یہ بڑے سوکھا کلام ہے، سارا نہ ہوندا، اونچی والا پڑھو۔ سب سے بالا و اعلیٰ ہمارا اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا گوا خالق کائنات عمل دی توفیق عطا فرمائے، اور ساڈے سینے دے اندر آپ علیہ الصلوۃ والسلام دی محبت جڑے معجزات نے او دے اندر خالق کائنات مزید ترقیاں عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔